سبحان اللہ۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الٰہی، الٰہی بعزۃ حرماتک، الٰہی بعزۃ حرماتک، اے قطب الاقطاب، غوث الثقلین، غوث الاعظم، حضرت حسنی والحسینی، قطب ربانی، غوث صمدانی، محبوب حقانی، سرچشمہ سلطانی، سلطان سید محی الدین عبدالقادر جیلانی۔ سبحان اللہ۔ سلطان سید عبدالقادر جیلانی دا صدقہ کر کے چوہدری احسان صاحب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرمائے۔ آمین۔ اور جنت الفردوس چ اعلیٰ مقام عطا فرمائے۔ آمین۔ اور قبر دیاں منزلاں اوہدیاں آسان فرمائے۔ آمین۔ اور لواحقین نوں صبر جمیل عطا فرمائے۔ آمین۔ سرکار دا فرمان ہے، اول حمد خدا کر بسم اللہ۔ اول حمد خدا کر بسم اللہ، او جیہدے بنا پریت نہ پرچدی اے۔ بے پرواہ قہار جبار مولا، ہر شے پئی دہشت توں ٹرکدی اے۔ پر ملک وچ عبادتاں بیٹھداں نوں، او لائیاں تاڑیاں اکھ نہ پھرکدی اے۔ تے سورج چن تارے خدمت وچ سارے، زینت زیب منارے تے عرش دی اے۔ اے گونو گون او جون وی ہور لکھاں، پر آدم نال کیتی زینت فرش دی اے۔ سبحان اللہ۔ گونو گون اے جون وی ہور لکھاں، پر آدم نال کیتی زینت فرش دی اے۔ اے زمین مسکین نت عرش ول منہ کر کے، او فضل منگدی، تکدی، ترسدی اے۔ او سبزہ جاگدا اے اُتے عمارتاں دے، جدوں بوند رحمت تیری وسدی اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبزہ جاگدا اے اُتے عمارتاں دے، جدوں بوند رحمت تیری وسدی اے۔ او تیرے وچ گھیرے کون سر پھیرے، تیرے وچ گھیرے کون سر پھیرے، لیندی پھیرے چرکھڑی چرخ دی اے۔ او بدل غیب تھی آمدے بن ہاٹھاں، اے گرج چمک ڈرام دی برق دی اے۔ ویکھ کے بے پرواہی دے کارنامے، عقل فکر وچ حیرتاں غرقدی اے۔ اوتھے تیر تدبیر دی واہ ناہیوں، او تقدیر جتھے تیری ورتدی اے۔ اوئے ہر ہر وچ مارنا پیا ٹھاٹھاں، ہر ہر وچ مارنا پیا ٹھاٹھاں، اے توفیق تینوں تیرے ہی شرف دی اے۔ اے روپ تیرے تے بروپ تیرے، ہووے اکھ تیری تاں اے پرکھدی اے۔ ہووے اکھ تیری تاں اے پرکھدی اے۔ میں ہاں بندہ تیرا، اے مسبب الاسباب، میں ہاں بندہ تیرا، توں مسبب الاسباب ایں، توں قاضی الحاجات ایں، توں حل المشکلات ایں، توں دافع البلیات ایں۔ او کسے ناں توں پکاریے، توں پکارن والے دی آواز تے مولا لبیک کہنا ایں۔ او میں ہاں بندہ تیرا، تیرا ہی آسرا اے، ہور آس نہ ای کسے طرف دی اے۔ توں بچائیں تے بچاں طوفان وچوں، اندھیری وگدی پئی چوطرف دی اے۔ توں بچائیں تے بچاں طوفان وچوں، اندھیری وگدی پئی چوطرف دی اے۔ تیری شان میں کراں بیان کیویں، بے علم شناخت نہ حرف دی اے۔ او دلے وچ محبتاں جوش مارن، او نجڑے لفظ زبان نہ پرتدی اے۔ گھوڑی تباہ خیال میدان اندر، دوڑ دوڑ کے انھی پئی گھرکدی اے۔ فضول دھیان رہندا ایویں دھرت اُتے، اکھ عرش اُتے ہوندی دھرت دی اے۔ پر حق سچ ہے مالکا نام تیرا، پر قصور مند بنا اک نرت دی اے۔ حق سچ ہے مالکا نام تیرا، قصور مند بنا اک نرت دی اے۔ اگے لکھدے نیں، میاں ہوراں نے شعر بولیا ہے، لیکن میاں ہوراں دا کلام، اوہدے مگر ترے سائیں ہوراں نے شعر پڑھے نیں، لیکن فیر وی اوہ شعر دی ونڈ نہیں کر سکے۔ اوہناں آکھیا، دسو کیا لکھدے نیں، اوہناں آکھیا، اپنا آپ توں آپ چھپائی رکھیں، اپنا آپ توں آپ چھپائی رکھیں، رکھی ننگی آ پیٹ دی مٹی اتوں۔ جی جی۔ رکھی ننگی آ پیٹ دی مٹی اتوں، ساری عمر دی پونجی تباہ کیتی، اوہ کھا کے سودا حرص دی ہٹی اتوں۔ ساری عمر دی اوہ پونجی تباہ کیتی، کھا کے سودا حرص دی ہٹی اتوں۔ ایہدے وچ چار چیزاں نیں۔ حرص دا کاں اے، ہوا دا کبوتر اے، حسن دا مور اے، شہوت دا مرغ اے۔ اوہناں آکھیا ساری عمر دی پونجی تباہ کیتی، کھا کے سودا حرص دی ہٹی اتوں۔ اوئے ہن جوں پرانے لے کے تھراں بھوندی، متے بھج جاون کسے بھٹھی اتوں۔ متے بھج جاون کسے بھٹھی اتوں، پر خریداراں وچ ہوواں قصور مندا۔ اوئے خریداراں وچ ہوواں قصور مندا، پر یوسف ملے نہ ہی پرانی ہٹی اتوں۔ تے دنیا دار، سائیں ہور لکھدے، جی، جی، جی۔ آہندے نیں دنیا دار اوہ نفعے لئی کرن سودے، جنس بھالدے نیں کھٹی وٹی والی، مہنگے لے کے تے اگوں دین سستے، فیر ننگ ہونا، گل پچھ نا عشق دی ہٹی والی۔ مہنگے لے کے تے فیر ننگ ہونا، گل پچھ نا عشق دی ہٹی والی۔ اوہ دنیا وار دیندے عاشق دین اتوں، ہاں۔ گنتر نہیں کردے کھٹی وٹی والی۔ مالدار سردار کئی مصر آ گئے۔ ہاں۔ مالدار سردار کئی مصر آ گئے، اوہ درجہ لے گئی اے مائی ہٹی والی۔ مالدار سردار کئی مصر آ گئے، درجہ لے گئی اے مائی ہٹی والی۔ اوئے ہٹی والیے، نی تیرا بھلا ہووے۔ ہٹی والیے، نی تیرا بھلا ہووے، الفت شوق دی حد مکا گئی توں۔ جی۔ الفت شوق دی حد مکا گئی توں۔ اوہ سچے پکے دلاں نوں عشق دی لوڑ ہوندی، توں تاں نکتہ کھول سمجھا گئی توں۔ تینوں پتہ سی یوسف نہیں ملنا، اوہ گاہکاں وچ تے عزتاں پا گئی توں۔ بس ایہہ سردار کمال تیرا، جو کجھ گھر ہے سی لے کے آ گئی۔ واہ جی واہ۔ تے بڑی محنت توں کتیا مائی سوتر، ہاں۔ بڑی محنت توں کتیا مائی سوتر، اوہ وج ہٹی دے جگ تے ڈھول گئے۔ سبحان اللہ۔ وج ہٹی دے جگ تے ڈھول گئے۔ اوہ پتھر انوکھڑی شان والے، جیہڑے کافر دے ہتھاں وچ بول گئے۔ تھم لکڑی دا۔ جی جی۔ تھم لکڑی دا۔ لکڑی دا، جالا مکڑی دا، نکتے عشق پیار دے کھول گئے۔ اوہ نہ عشق دے نال سردار رہندا، دانشمند کئی بسترے کر گول گئے۔ سبحان اللہ۔ تے تیرا نام ویکھاں، ہائے ہائے ہائے۔ آہندے نیں، تیرا نام ویکھاں تے پیا سیاننا ہاں، جدوں اپنا آپ سیاندا نہیں۔ ہاں۔ ویکھاں نام تیرا تے پیا سیاننا ہاں، اوہ جدوں اپنا آپ سیاندا نہیں۔ اپنا آپ سیانا تے تینوں جانا، ایسے واسطے میں تینوں جاندا نہیں۔ نہیں۔ دس دور تیری، وسنا کول میرے، اوہ دیندا موقع نہ ویکھن وکھان دا نہیں۔ پر جنہاں تینوں پچھاتا، دنیا اوہناں دے پیر چمے، پر قصور مندے تائیں کوئی جاندا نہیں۔ تے فرض اللہ رسول دے نہ فرض سمجھے، فرض اللہ رسول دے نہ فرض سمجھے، اوہ فرض سمجھ بیٹھا ایں اپنے دھندیاں نوں۔ حشر نہیں نجات رعایت ملنی تیرے جیہے گندیاں حرص پسندیاں نوں۔ اوہ دل کالا بخالا اے نیک تیرا، ہاں۔ ایویں لاج پیا لانا چنگیاں نوں۔ اوہ بندہ رب دا بن قصور مندا، بن بن کی دسنا بندیاں نوں۔ واہ جی واہ۔ تے بات کردار دی اے، بات کردار دی اے، گفتار دی نہیں۔ بات کردار دی اے، گفتار دی نہیں۔ او سجنا، کوڑیاں نہ ایویں کہانیاں پا، تیرے روپ شنوپ نوں کسے ویکھنا نہیں۔ تیرے روپ شنوپ نوں کسے ویکھنا نہیں۔ نہیں۔ او چوگے تسبیحاں بھاویں ہتھ چوڑیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی، بھاویں تھلے مصلے چا پھوڑیاں پا۔ اوہی وڈھنی آ چل قصور مندا، جیہڑا بیج نہ اج روڑیاں پا۔ واہ جی واہ۔ بڑی گل۔ اک گل تے سجنا دس مینوں، اک گل تے سجنا دس مینوں، او کیہڑے مسلک دے نال اتفاق رکھنا ایں؟ ہائے ہائے۔ عرقاں گوڈڑے دھو کے منہ متھا، نالے منہ وچ پائی مسواک رکھنا ایں۔ او نہا دھو کے کڈھنا چیر ڈنگا، نالے پائی توں چٹی پوشاک رکھنا ایں۔ ایہہ کتھے دا انصاف قصور مندا، کھوہ پلیت تے اوڑ پاک رکھنا ایں۔ واہ جی واہ۔ تے بھلے دی مجلسوں، بھلے دی مجلسوں ایہہ بھلے نصیب ہوندے۔ بھلے دی مجلسوں بھلے نصیب ہوندے۔ او سوہنے ماہی نوں ملنے دا چاء ملدا اے۔ ملے چاء تے درد فراق وچوں تیرے کسوکی آؤنے دا راہ ملدا اے۔ واہ، سبحان اللہ۔ ملے چاء تے درد فراق وچوں او تیرے کسوکی آؤنے دا راہ ملدا اے۔ ایہہ دردوں بال باہیں، راتیں ٹرن راہیں، او کسے نوں جا ملدا اے، کسے نوں آ ملدا اے۔ ایہہ مقام قصوریا نصیب ناہیں، ہمیشہ ولیاں نوں آپ خدا ملدا اے۔ سبحان اللہ۔ ایسی زندگی، ایسی زندگی میں کراں کتھوں حاصل؟ ایسی زندگی میں کراں کتھوں حاصل؟ ہوویں زندہ تے آ جے قضا تیری، ہوویں زندہ تے آ جے قضا تیری، ایس علم وچوں ہوش مند ہو جا۔ آکھن لوک سارے ماری اے با تیری، ایہہ وی آکھن ایہہ اجڑ کے خراب ہوندا اے۔ توں یار ول چل، سدھی آ راہ تیری۔ ایسی من رضا قصور مندا، مولا مکھے وے پیا رضا تیری۔ اللہ اللہ۔ بتا تیری رضا کیا ہے؟ جی، جی۔ آہندے نیں اسد بغض، اوہدا جواب دیندے، اسد بغض جے نال پیار مر جائے، اسد بغض جے نال پیار مر جائے، رہندی لوڑ، رہندی لوڑ فیر جوہد لڑائی دی نہیں۔ اسد بغض جے نال پیار مر جائے، رہندی لوڑ فیر جوہد لڑائی دی نہیں۔ ایس ہستی دا شاہ ہو جاندا اے متھاج تیرا، ایس ہستی دا شاہ ہو جاندا اے متھاج تیرا، لوڑ کسے دے سرے چڑھائی دی نہیں۔ ایس علم وچوں ہوندا ای علم حاصل، او جتھے بیلیا لوڑ پڑھائی دی نہیں۔ ایہہ گل کٹا کے، گل کٹا کے رہندی اے گل قصور مندا، جان جائے پر گل گوائی دی نہیں۔ اج دین سکھلا اے مومنا، اج دین سکھلا اے مومنا، او کی کی ورتی سید سرداراں، یاد نہیں کاراں، او کیویں امام نے کربل اندر چایا ظلم دے پہاڑاں، ستم ہزاراں۔ ویکھ امام دی ثابت قدمی، او چھاں کیتی تلواراں، نماز گزاراں۔ او قصور مندا، او خون سید سی، او کھڑیاں اج گلزاراں، ویکھ لے۔ سبحان اللہ۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے پڑھی کربلا وچ نماز سید، پڑھی کربلا وچ۔ کربلا وچ نماز سید، پیراں ہیٹھ سلام نوں رولیا نہیں۔ حق باطل حسین جدا کیتا، تے سودا گھٹ تے عید دا تولیا نہیں۔ او لاشا پتر دا لا لیا نال سینے، کلمہ غیر زبان تھی بولیا نہیں۔ آئیاں لکھ مصیبتاں جان اتے، او لال فاطمہ دا منوں ڈولیا نہیں۔ سبحان اللہ۔ تے رکھنا غم حسین دا دل اندر۔ رکھنا غم حسین دا دل اندر۔ او کرنا خودی تے شان بلند کیویں؟ پھرنا آزاد دن رات، نہیں چین تینوں، ہوئی آل رسول سی تنگ کیویں؟ او پھرنا خود شربت، نہیں خیال تینوں، پینا ددھ شربت، نہیں خیال تینوں، ہویا کربلا پانی سی بند کیویں؟ او سن کے امام دا حال قصور مندا، رہندے ہسدے تیرے نیں دند کیویں؟ تے اکو جیہے بندے، فرق کوئی وی نہیں۔ اکو جیہے بندے، فرق کوئی وی نہیں۔ صرف انسان نیت تے انسان مشکل۔ بسم اللہ۔ انسان نیت تے انسان مشکل۔ او کلمہ پڑھن والا کافر کوئی وی نہیں، مسلمان سارے پر ایمان مشکل۔ او بانگاں اج وی شوق نال ہوندیاں نیں، دل بلال والی ہے اذان مشکل۔ دھڑ وکھ، سر نیزے قصور مندا، کرنا انج قرآن بیان مشکل۔ اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ اچن چیت اداسیاں چھا جاون، اچن چیت اداسیاں چھا جاون۔ جائے لگ ابلڑا روگ وچوں، اوہدے راہواں تے وطناں دے راہی ملدے، اوہدے درد فراق دی سوز وچوں، او کیچ مکران دے راہ دا پتہ چلدا اے، پنل خان دی ڈاچی دے کھوج وچوں۔ او سسی وانگ بھنبھور وسار جاویں، سسی وانگ بھنبھور وسار جاویں، نکل کے دنیا دی قصوریا روز وچوں۔ پر عقل منداں نوں طلب اے جنتاں دی، عقل منداں نوں طلب اے جنتاں دی۔ او جہل مر وچ دنیا دی لے گئے نیں عاشق لوک، طلب محبوب اندر لکھاں دکھ مصیبتاں سہہ گئے نیں۔ او سب کجھ وار دے تے کر دے کار اوہا، جیہڑے ہادی پیارے کہہ گئے نیں۔ سلامت عشق تے قائم انہاں دی نماز قصور مندا، ناویں جگ تے جنہاں دے رہ گئے۔ اللہ۔ تے لڑے اکھ جیہدی اوہ وی جاندا اے۔ لڑ جے اکھ جیہدی اوہ وی جاندا اے، نظراں لڑن وچ کڈا سرور ہوندا۔ ایہہ خشک دل کی رمز نوں جاندا اے، جانے سو جو قلب حضور ہوندا۔ تاں ہی سڑدا اے پروانہ شمع اتے، سڑن وچ وی مزہ ضرور ہوندا۔ اوئے اتوں سڑے قصور مندا ساہ ہوندا اے، اتوں سڑے قصور مندا ساہ ہوندا اے، سڑے ڈھڈوں تے نظر منظور ہوندا۔ جدوں منظور نظر ہو جے، فیر اوہ کیہڑا مقام ہوندا اے؟ آہندے نیں چھڈ کے ہستیاں مستیاں وچ پھردے۔ اللہ۔ چھڈ کے ہستیاں مستیاں وچ پھردے۔ مکھ یار دا سی جلوہ طور جنا، مکھ یار دا سی جلوہ طور جنا۔ بھنگ فہیم شراب نوں چکھدے نہیں، نشہ لطف پیار سرور جنا۔ اوہ نہیں نور حضور دا پا سکدی، رہی طلب جنت دی حور جنا۔ اوہ جنہاں سمجھ لیا حاضر قصور مندا، رہ گئے دور، اوہ سمجھیا دور جنا۔ تے ماں آکھدی، چوہدری صاحب بولدے ہوندے نیں، شعر اے، آہندے نیں ماں آکھدی، کڑیے لگ اٹھ اے جھوٹے پل دلیل دے بن نہیں۔ اللہ۔ چوہدری صاحب آہندے سن، ماں آکھدی، اے کڑیے لگ اٹھ اے جھوٹے پل دلیل دے بن نہیں، نی کی سوچ بلوچ دے مگر پئی ایں۔ ہائے، کی سوچ بلوچ دے مگر پئی ایں۔ اے تیری مت دیندی، تیری مت پیندی، میری مت پیندی تیرے کن نہیں۔ نی گھوڑے دلیلاں دے نوں دتی آ واگ ڈھلی۔ ہاں۔ گھوڑے دلیلاں دے نوں دتی آ واگ ڈھلی، لگی موڑ لیاؤندے کدی سن نہیں۔ اے قصور مند ہے عشق سدا جھلا، کھانی اے توڑ چنگیر چوں ان نہیں۔ اگوں آہندے نیں، نی مائے کون دلیلاں دے پل بنھے؟ مائے کون دلیلاں دے پل بنھے؟ نی میرا تقویٰ ای وانگ منصور مائے، میرا تقویٰ وانگ منصور مائے۔ نی کدوں سوچ رہندی اوہنوں سوچنے دی، کدوں سوچ رہندی اوہنوں سوچنے دی، پیتے جنہاں نے سام سرور مائے۔ نی قفل چڑھے نیں انہاں دے قلب اتے، پکے جندرے لگے نیں۔ قفل چڑھے نیں انہاں دے قلب اتے، جیہڑے سمجھدے نیں خان اے دور مائے۔ سرے چڑھی تے ہوواں منظور قصور مندا، ایویں مارنا دم فضول مائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ایویں مارنا واہ جی واہ۔ دم فضول مائے۔ سودا سراں دا عشق بازار اندر، سودا سراں دا۔ سراں دا عشق بازار اندر، کون مفت نیازاں اوتھے ونڈدا ای؟ کون مفت نیازاں اوتھے ونڈدا ای؟ مارے مت تے لنگ نہ پت چھڈے۔ اللہ۔ مارے مت تے لنگ نہ پت چھڈے۔ پا کے بھنڈیاں جنہاں نوں بھنڈدا ای، او جنہاں چکھیا مزہ نگاہ مرشد، کی سواد مکھانیاں کھنڈ دا ای۔ پر قصور مندا جس پریم دی جوگ جتی۔ اللہ۔ جس پریم دی جوگ جتی، پھیرا ویکھدے نہیں فیر پھنڈر سنڈ دا ای۔ پھیرا ویکھدے نہیں پھنڈر سنڈ دا ای۔ تے دنیا دار، تے دنیا دا ہے طالب۔ دنیا دار تے دنیا دا ہے طالب۔ او قابو اس دے پیر فقیر ویکھے۔ قابو اس دے پیر فقیر ویکھے، بھیس بدل درویش دا ویس کر کے، پئے پالدے پیٹ سریر ویکھے۔ او لکھاں کن پڑوا کے بنے جوگی، اکو رانجھنا سی جیہڑا ہیر ویکھے۔ ہوندا مرد کوئی ورلا قصور مندا، جیہڑا پیا رضا تقدیر ویکھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی مرد جیہڑا پیا رضا تقدیر ویکھے۔ تے وگے اخلاق پیار دی وا ٹھنڈی، وگے اخلاق پیار دی وا ٹھنڈی، تے خودی دی روے نہ بو اندر۔ دوئی تھی دور وڈیائی دے ملک توں لنگھ اگے، او جھات پیندی اے فیر اوس جو اندر۔ اے صدق محبتاں دی پھڑ کے تند کچی، لمک کے ویکھ اس روح دے کھوہ اندر۔ اکھاں بند کر نگاہ دلے تے سٹ قصور مندا، آپے سجناں دی پوے دی سوہ اندر۔ عشق دی پٹی دا نہیں آؤندا سبق یارو، جیہڑے چاہندے نیں صوبہ سبو دی کھٹی۔ کدی آس تے کدی بے آس ہونا، دلیل کھوبیاں دے وچ کھوب سٹی۔ اے مشکل منزلاں پلک وچ پار کر گئے، گھوڑی صدق دی جنہاں بے لوبھ سٹی۔ او پکی سوہنی دی گل قصور مندا، بھاویں کچے نے 100 وچ روڑ سٹی۔ بھاویں کچے نے 100 وچ روڑ سٹی، پر گل سوہنی دی لگ گئی پہار جا کے۔ ہائے ہائے۔ گل سوہنی دی لگ گئی پہار جا کے، بھاویں آپ نہیں سوہنی پہار گئی، ہو گئی سوہنیاں دی سردار سوہنی، عزت بیگ توں عزتاں وار گئی۔ گل سوہنی دی روے دی جگ اندر، او پکے صدق نوں کچے تے تار گئی۔ مہیوال دی اکھ قصور مندا، او سوہنی گھمیاری دی ذات خوار گئی۔ پچھیا گھڑے نوں، بابے ہور آہندے نیں، اے پچھیا گھڑے نوں عالمِ خواب اندر۔ ہائے۔ پچھیا گھڑے نوں عالمِ خواب اندر، او ایہہ کی کیتا ای نال وچاریاں دے؟ جی جی۔ پچھیا گھڑے نوں عالمِ خواب اندر، ایہہ کی کیتا ای نال وچاریاں دے؟ سوہنی ڈوبی آ کھڑ کے رات ادھی، تینوں یاد نہیں سن پٹ لنگاریاں دے؟ سوہنی ڈوبی آ کھڑ کے رات ادھی، تینوں یاد نہیں سن پٹ لنگاریاں دے؟ رکھیں یاد او مٹی دیا بھانڈیا اوئے۔ رکھیں یاد او مٹی دیا بھانڈیا اوئے، دینے حساب نہیں ڈوبیاں تاریاں دے۔ گھڑے رو کے آکھیا، سن بیبا، کیوں بھنڈنا وچ دیواریاں دے؟ وچ پانی دے کھور کے ذات اپنی، ول دسیا نال اشاریاں دے۔ او جنہوں دسیا اوس نوں ول آیا، نہیں تے پہنچدی نال کناریاں دے۔ نہیں تے پہنچدی نال کناریاں دے۔ گل ڈبی دی پیا جہان کردا، بیٹھ رڑھی تے جاویں چباریاں دے۔ او نال سوہنی دے میرا وی ناں دیندا، بھاویں جھلے نہیں سیک انگیاریاں دے۔ او دئیں بھل خطا دی شاہ معافی، دئیں بھل خطا دی شاہ معافی۔ طلبگار نیں لوک تہاڈے سہاریاں دے، پر قصور مند غریب نوں اوٹ جی دی، مان سن وی اوہناں دواریاں دے۔ سبحان اللہ جی۔ تے لنگھدا جاں، اے لنگھدا جاں تے پھڑ لئی بانہہ ساقی۔ اے لنگھدا جاں تے پھڑ لئی بانہہ ساقی۔ اے ملاں دے آواز محراب وچوں، ملاں دے آواز محراب وچوں، او تے شرع شریف دی گل دسے، دسے فرق نہ عیب ثواب وچوں۔ گل سنائے پر گھول نہ کن پائے، گل سنائے پر گھول نہ کن پائے۔ انجے پڑھ پڑھ دسے کتاب وچوں۔ خشک سرد ملاں جانے نہ رمز میری، وانجھے گئے نیں عشق دے باب وچوں۔ سامنے رکھ مقصود مطلوب منزل، سامنے رکھ مقصود مطلوب منزل، اوہ گھٹ پی گیا میں وی سرخاب وچوں۔ چڑھے نشے سرور مسرور ہویا، انگ سن حقیقی رباب وچوں۔ انگ سن حقیقی رباب وچوں۔ جیہڑے صبح شام میں بحر دے جام پیتے، پراسرار سن کجھ احباب وچوں۔ درس عشق دے رٹ لئے لا رٹے، اونج فیل آں ہر کتاب وچوں۔ سرخ مے ڈھائی دا ملے قطرہ، میری چھٹ جے جان عذاب وچوں۔ او میرا ساقی ایں، مینوں پلا آپی، بے حد تے بے حساب وچوں۔ او مل جے کوثروں جام قصور مندا، اپنے ہتھیں دین جناب۔ اللہ۔ تے یارو پتہ مسکین دا یاد رکھنا۔ یارو پتہ مسکین دا یاد رکھنا۔ اصلی ذات میری مسلمان لکھ لے۔ او تھانہ روضہ، تحصیل نماد میری، ضلع میرا وی توں قرآن لکھ لے۔ ایہہ پنجاں تے 12 دا ہاں خادم، کلمہ محمد دا میرا ایمان لکھ لے۔ او پنج تن پاک دے گھر دا ہوں بیعت اصلی، مرشد پاک کول ساڈا مقام لکھ لے۔ سبحان اللہ۔ اللہ۔